بس ڈڈ وے کہیں عبرت نال 72 برا کے ٹر گئی شام لاشا پئیے بابا جی غیر مذہب دے لوگ امبر تے کستوری دے سودا کر کربلا دے نیڑے انہاں کے ڈیرا لائے غیر مذہب دی عورت اٹھی نوکر آدھی پتہ کرو معلوم تھی دے کوئی ساڈے نال بہت وڈا سوداگر لتھا بیٹھے جے ساڈے مال دی خوشبو ختم کر چھوڑی یہ ٹردی ہوئی لاش جو گزردی ہوئی شہید اعظم دی لاش تے آن کے کھڑی ہے لاش تے کھڑو کے نعرہ گالے ہو جڑی اس گل کی تھی میں ویل پڑھدا پیا شہید کی تئی تیرے تن تے کپڑے کوئی نہیں او تیرے بدن تے تنہا غلام تھے آئے بدلا چھ زخما چھو ہوئی نہیں جسم تے دن ظلم تھے بدلا چھ زخما چھو جڑے ماتھی بیٹھے واہی لے سڑے سر تیرے کوئی نہیں روکے آدھیے تیری غربت تو میں کو پاک تھی گیا تیری لاش تے بے بین بھی رہی نہیں ہر ہری بسم اللہ جی تیری غربت تو تیری غربت تو میں کو پاک تھی گیا تیری لاش تے بین بھی روئی نہیں تیرا بھلا ہوئے ایک گل ہو سن لے بابا جی دا وے نہیں مکیا تے میرا لوگ مستور اٹھیے جلے متے تے سیا پٹی بندھی ہوئی دوئے ہاتھ پاسے تے رکھی کھڑی ویر کر گیا دی کت کت رو میرے عمر دے مہمان بچڑے تے مستور دے کیا دی بی بی ایسا جگلا چوائر کر دی ولی کوئی پتر مر گئی کوئی بھیرا مر گئی سیدہ حسنین دی مارو پاسے والا درد بھول گیا ہے اُدھے پاسے دے کیا دی میں تنو کیا دسا بی بی آدھیا کوئی ہک ہونا میں نہ چاہدی میرے سارے سجان مری گئے او واج ڈیک گنو وچی اسرب دے میں نے چالی گھر سنے سنے تھی بی بی علی میری رسائی مک گئی ہے او میرے پتر مارے میں نے کچھ نہ